ماں بولی زبان وچ گل کرے۔ جناب محترم ایک ظفر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے بہت بہت شکریہ جی پرنسپل صاحب دا، مینوں ایتھے انوائٹ کرن دا۔ پہلی گل تے ایہہ کہ میری زبان جیہڑی پنجابی ہے، اوہ اینی چنگی نہیں ہے۔ گھراں چ ساڈے اوویں پنجابی اوویں بولی نہیں جاندی، میکسیمم ٹائم اردو بولی جاندی ہے، انگریزی بولی جاندی ہے۔ لیکن سانوں بڑا فخر ہونا چاہیدا ہے اپنی زبان تے۔ تے اج میں ایتھے آیا تے مینوں اینی خوشی ہوئی ہے۔ پروفیسر صاحب نے جیویں سارا کجھ ارینج کیتا ہے، جیویں تہاڈا جوش و جذبہ ویکھیا ہے میں، اینی خوشی ہوئی ہے ایمان نال کہ میرا بالکل دل نہیں کر رہیا ایس محفل نوں چھڈ کے جان توں۔ میں تہانوں ساریاں نوں پہلی گل ایہہ ضرور کہواں گا کہ اک وقت سی کہ میں وی اوسے کرسیاں تے بیٹھا سی تے اج میں ایتھے ہاں۔ تے تسی سارے ہن ایس فیز which ہو کہ جتھے محنت بڑی ضروری ہے۔ تسی ایس فیز which ہو کہ تسی وی ایہناں کرسیاں توں اٹھ کے اک دن ایہناں کرسیاں تے آ جاؤ گے۔ صرف اور صرف محنت دی ضرورت ہے تے میں تہانوں ساریاں نوں کہواں گا کہ دل لا کے محنت کرو۔ ٹھیک ہے؟ تے میں پروفیسر صاحب دا بہت بہت شکریہ ادا کرنا کہ اوہناں مینوں انوائٹ کیتا، ٹھیک ہے، مینوں موقع دتا، مینوں عزت بخشی۔ میں پروفیسر صاحب تہاڈا بہت بہت شکریہ کرنا سر، thank you so very much جی، بہت شکریہ۔ آپ سب کا بھی بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ ہن میں سدا دیندا واں علی عباس 11ویں۔